الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله سبحانه وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال تعالى إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر آیا ماہ رمضان لے کے اعلیٰ عرفہ شان آیا ماہ رمضان لے کے اعلیٰ عرفہ شان اور جندے آن نال دل نو قرار آ گیا آیا ماہ رمضان لے کے اعلیٰ عرفہ شان جندے آن نال دل نو قرار آ گیا کیا نبی جی کریم آیا ماہ عظیم بن کے آسیاں جنت بہار آ گیا حکم ہے مولا دیتا
رکھ روزہ مسلمانہ نالے پڑھ تو قرآن تیرے رب نو ہے تیرے تے پیار آ گیا آیا ماہ رمضان لے کے آلہ عرفہ شان اور جندے آن نال دل نو قرار آ گیا بندہ رمضان اندر نفل جو ادائے گا فرض برابر اجر رب کولوں پائے گا فرض ایک جو ادائے اجر 70 گنا پائے گا کیڈا فضل ہے پروردگار آ گیا آیا ماہ رمضان لے کے آلہ عرفہ شان اور جندے آل نال دل نو قرار آ گیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی تنہائی یکتائی شہنشاہی بادشاہی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے بے شمار درود و سلام سید الاولین والآخرین امام المرسلین امام المجاہدین امام المتقین بدر الدجا والی بطحا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے انتہائی قابل صد احترام دوستوں بزرگوں نوجوان ساتھیوں پردہ نشین معززات مکرمات اسلامی روحانی ماں اور بہنوں اللہ رب العالمین دے بے شمار احسانات نے مالک الملک دیا نعمتاں دے اندروں کچھ نعمتاں ایسیاں نے جنہ دا بدل کوئی نہیں انمول نعمتاں نے دین اسلام دی نعمت بہت عظیم نعمت ہے قرآن مجید دی نعمت اللہ تعالیٰ نے بہت بڑی نعمت بڑھائی ہے اور صاحب قرآن میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی ہونا یہ بھی بہت بڑی نعمت ہے زندگی دے اندر جیڑا بندہ اینا تین نعمتاں کی قدر کرتا ہے اللہ ذوالجلال اس بندے نو دنیا اور آخرت کی زندگی دے اندر نعمتاں دے نال مالا مال فرما دیتے ہیں اللہ دنیا آخرت کی ہر نعمت عطا فرمان گے دعا کرو اللہ پاک سانو انہاں تین نعمتاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور جڑا بندہ انہاں تین نعمتاں دے نال اپنا تعلق مضبوط کرتا ہے اللہ پاک ایسے بندے نو معاشرے دے اندر عام لوگاں واسطے ایک بہت بڑی نعمت بنا دیتے ہیں حضرات رمضان المبارک دا بابرکت مہینہ اپنیاں رحمتاں برکتاں سعادتاں اور اپنیاں عنایتاں دے نال بڑی تیزی دے نال ساڈے کول رخصت ہو رہا ہے دوسرا عشرہ تقریباً اختتام دے قریب ہے میرے تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان المبارک کی جدو پہلی رات ہوتی ہے اللہ ذوالجلال آسمان تو اپنیاں رحمتاں دے دروازے کھول دیتے ہیں اور جہنم دے دروازے بند کر دیتے ہیں شیاطین نو اور جنات نو جبر دیتا جاتا ہے اور آسمان تو اللہ کی طرف ایک فرشتہ ہر رات اعلان کر دے کی اعلان یا باغی الخیر یا باغی الخیر اقبل او خیر نو چان والیا او اللہ ذوالجلال کی جنت
جنت دا طلبگار بننے والے اللہ کی جنت دا مہمان بننے واسطے اللہ پاک نے تینوں رمضان دیا راتاں دن ایسا انمول تحفہ عطا فرمایا ہے۔ اگر چاہنا ہے دنیا دی زندگی بھی کامیاب ہو جائے، آخرت دے اندر بھی اللہ دی جنت دا حقدار بن جائے، یا باغی الخیر اقبل، اے خیر دے طلبگار، اے جنت دے متلاشی، جنت دے راستے دے چلن والے جنت دیاں نعمتاں اپنے حق دے اندر اللہ پاک کو رجسٹر کروان والے آنا اقبل اقبل، جلدی کر نیک اعمال کر لیں، ایسے عمل کر لیں جنہ دی وجہ تو اللہ ذوالجلال تیرے تے راضی ہو کے تیری دنیا بھی بہتر بنا دین، تیری قبر بھی اللہ پاک کامیاب کر دین، حشر دے اندر اللہ پاک تینوں سونے محبوب دے ہتھاں چوں حوض کوثر دے جام نصیب فرما دین، اور قیامت دا دن ہوئے تو محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال اللہ پاک کی جنت دا مہمان بن جائے۔ حضرات اے دنیا دے اندر ہر بندے دی خواہش ہے، ہر بندے اپنے دل دے اندر یہ طلب رکھدا ہے کہ یار مینوں اللہ دنیا دے اندر ہور زیادہ نعمتاں تے میں نہیں منگدا، میں کوئی بڑے جناب فیکٹریاں تے بڑے کارخانے نہیں منگدا، میں اللہ پاک کو اتنا ضرور سوال کردا اللہ سونیا مینوں رہن واسطے دنیا دی جڑی ہے عارضی زندگی ہے 40 50 60 70 سال دی زندگی، اللہ سونیا مینوں اپنا ذاتی گھر دے دیو نا، میں جس چار دیواری دے اندر رہاں، جس چھت دے نیچے میں رات بسر کراں، جس چھت دے نیچے میں میرے بچے میری بیوی رہیے، او گھر ساڈا اپنا ذاتی ہونا چاہیے، او گھر ساڈی ملکیت ہونی چاہیے، کیونکہ کرایہ تے رہن والے جاندے نے کہ کنیاں کو پریشانیاں اٹھانیاں پیندیاں نے۔ اللہ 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 میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دنیا والے ہو اگر چاہتے ہو کہ اللہ پاک تاڑی آخرت والی ہمیشہ والی زندگی دے اندر تانو جنت دے محلات دا وارث بنا دین، کیڑی جنت جن دے بارے میرے پاک پیغمبر فرما دینے، حدیث قدسی اللہ فرما دینے اعددت لعباد الصالحین ما لا عین رات ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر۔ جنت ایسی خوبصورت جنت جس جنت نو آج تک کسے انسان نے دیکھیا نہیں، کسے کان نے ان دی حقیقت نو سنیا نہیں، کسے دل دے اندر خیال بھی پیدا نہیں ہو سکتا، ایسی خوبصورت جنت میرے آقا فرماندے نے ان دی زمین ویکھو اتنی قیمتی زمین ہے، موضع صوت فی الجنہ خیر من الدنیا وما فیہا۔ جنت دے اندر گویا کہ ایک گیٹ جگہ یا ان کہہ لو ایک لاٹھی ایک آسام ایک سوٹا ایک ڈنڈا جنی کے جگہ تے سی رکھ کے جناب کھڑے ہونے اور جنی کے ایک لاٹھی رکھن دی جگہ ہے موضع صوتن یہ میں کہہ لو زیادہ تو زیادہ 4 انگلاں جنت دیاں۔ فرمایا اینی قیمتی زمین ہے اگر کوئی خریدنا چاہے دنیا اور دنیا دے اندر جننے سونے دے جناب محلات زیورات نے پہاڑ نے جتنا چاندی ہے جننے درم و دینار نے جو کچھ دنیا دے اندر ہے سارا دا سارا لے آئے نا اور اللہ ذوالجلال بطور قیمت ادا کرنا چاہے جنت دیاں 4 انگلاں دے برابر جگہ نہیں خرید سکتا۔ حضرات کیڑی جنت میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جنتی جنت دے اندر چلے جان گے اللہ ذوالجلال دی طرفوں اعلان ہوئے گا اور جنت والے ہو خوش ہو جاؤ آج تو بعد تو ہم اس جنت دے اندروں نکالیا نہیں جائے گا، خوش ہو جاؤ اللہ نے جڑیاں نعمتاں عطا کیتیاں نے اے دوبارہ واپس نہیں لیا جان گیا۔ آج زندگی دے
اندر تے اسی ویکھدے ہاں اج ایک بندہ جناب بڑا لکھاں پتی ہے کروڑاں پتی ہے حالات نے پلٹا کھادا او جناب لکھاں تو ککھ ہو گیا او جناب آج لوگاں دے سامنے ہاتھ پھیلاندا پھر رہا ہے نہیں نہیں جنت دے اندر جڑیاں نعمتاں ملن گیاں ہمیشہ واسطے ملن گیاں اللہ فرمان کے اے جنتیو دنیا دے اندر تے تسی کدے جناب بڑے طاقتور صحت مند ہویا کر دے اور کدے کدے اینے بیمار ہو جایا کر دے کہ چار پائی تو خود حرکت بھی نہیں کر سکدے خود اٹھ بھی نہیں سکدے لیکن جنت دے اندر میں تانوں ایسی تندرستی عطا کراں گا جنوں کدے جناب سوال نہیں آئے گا بیماری نہیں آئے گی اے جنتیوں خوش ہو جاؤ میں جڑی تانوں جوانی عطا کیتی ہے اے ہمیشہ رہے گی انہوں بڑا پانی آئے گا حضرات توجہ فرماؤ میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اس جنت دے اندر بڑے بڑے خوبصورت محلات نے ایک محل دے بارے میرے آقا نے ارشاد فرمایا او میرے صحابہ او میری امت دے لوگوں ان فی الجنت غرفا یرا ظاہرها من باطنها و باطنها من ظاہرها اس جنت دے اندر اللہ نے ایک محل بنایا اس محل دی خوبی ہے ان دی صفت ہے وہ بڑا ہی نفیس ہے بڑا خوبصورت ہے اللہ نے پتہ نہیں کن دا مٹیریل بڑا لگایا ہے اگر بندہ محل دے اندر ہوئے اس محل دے اندر بیٹھے ہم باہروں چاروں اطراف دے منظر نظر آندے نے بندہ محل تو باہر ہوئے محل دے اندر جو کچھ موجود ہے بندے نو سارا کچھ ہی نظر آندا ہے میرے پاک پیغمبر نے جدو ان کر کے خوبی بیان کی تھی تے ایک پنڈو ساڑھے ورگا جناب ایک دیہاتی بندہ فقام الیہ آرابیون ایک بندہ بڑی جلدی دے نال اٹھیا تیزی دے نال میرے آقا دے قریب آ کے بہ گیا تے عرضہ کرتا ہے سونیا لمن ہیا یا رسول اللہ کہو سبحان اللہ سونیا محبوبہ اس محل دے بارے دسو گے ایک کنانو ملے گا اس محل دے بارس کون ہونگے اس محل دی قیمت کی ہے اس محل نو حاصل کرنے واسطے سانو کرنا کی پائے گا میرے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی اگر چاہنا ہے اس محل دا بارس بن جائے اللہ جنت دے اندر جگہ بھی دے دے پلاٹ بھی دے دے اور اس پلاٹ دے اندر تیار شدہ محل بھی دے دے پھر تینوں 5 کام کرنے ہونگے پہلا کام لمن علان الکلام کہو سبحان اللہ میرے آقا فرماتے ہیں اے میرے صحابی اگر چاہنا ہے اس محل دا وارث بن جائے اللہ تیرے نام اے محل رجسٹر کر دے لمن علان الکلام پھر اپنی زبان اندر نرمی پیدا کر لیں اپنے بھائیاں واسطے بہناں واسطے والدین واسطے دوست و احباب واسطے امام ہیں تے اپنے مقتدیاں واسطے حاکم وقت ہے تے اپنی رعایا واسطے استاد تے اپنے شاگرداں واسطے دکان دا مالک ہے اپنے متھات کام کرنے والے واسطے فرمایا اپنی زبان نرم کر لے اپنی زبان اندر شیرینی پیدا کر لے مٹھاس پیدا کر لے بھائی کہہ کے بلایا کر دوست کہہ کے بلایا کر بڑا ہوئے انہوں جناب احترام دیا کر جدو تو نرمی اختیار کرے گا میں گارنٹی دینا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَبِبَيْتٍ فِي أَعْلَى الْجَنَّةِ اللہ تینوں محل بھی دے گا تے دے گا جنت الفردوس دے اندر حضرات و توجہ فرمایا جے میرے تاڑے محبوب پیغمبر نے پہلی خوبی دسی ہے اپنی زبان نو نرم کر لو اپنی زبان تو کسی نو گالی نہ دیا کر کسی نو برا بھلا نہ کیا کر کوئی تینوں برا بھلا کوئے بھی تو جناب ایٹ دا جواب پتھر نہ دیا کر تو انہوں معاف کر دیا کر تو انہوں جناب درگزر کر دیا کر جدو تو زبان چ نرمی پیدا کرے گا اللہ پاک تینوں جنت محل دا وارث بنا دیں گے دوسرا عمل میرے تاڑے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَتَابَعَ الصِّيَامِ جڑا بندہ روزے رکھتا ہے، جڑا بندہ رمضان المبارک دے روزے اللہ پاک نے فرض کیتے نے، قرآن پاک بھی آیت یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ میرے پاک پیغمبر فرماتے نے روزہ اللہ نے فرض کیتا ہے، اس واسطے فرض کیتا ہے تاکہ تسی متقی بن جاؤ۔ اور ایک حدیث دے اندر آندا ہے الصوم جنہ کجنۃ احدکم من القتال، فرمایا روزہ اللہ نے ڈھال بنایا ہے جویں تسی جنگ دے دوران دشمن دے وار تو بچن واسطے ڈھال استعمال کردے ہو، تسی جناب دشمن کو بچن واسطے اپنے آپ کو محفوظ کردے ہو نا، فرمایا روزہ اللہ نے ڈھال بنائے کدے واسطے یستجن بها العبد من الذنب، روزے دے ذریعے بندہ گناہاں تو بچ جاندا ہے۔ تسی دیکھتے نہیں بندے نے روزہ رکھیا ہوئے جھوٹ بولن لگیا 1000 باری سوچدا ہے، دھوکھا کرن لگیا، فراڈ کرن لگیا، کسی نال غلط بیانی کرن لگیا، 1000 بار بندہ سوچتا ہے یار ایک پاسے روزہ رکھے تے دوسرے پاسے میں جھوٹ بولا، گل پھودی نہیں، کسی نو جناب کسی نے زیادتی کرن تو بچ جاندا ہے۔ یستجن بها العبد من الذنب، روزے دے ذریعے بندہ گناہاں تو بچ جاندا ہے۔ یستجن بها العبد من نار جہنم، روزے دے ذریعے بندہ اللہ دی جہنم تو آزاد ہو جاندا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ ایک روزہ رکھدا ہے، ایک روزے دی وجہ کر کے جعل اللہ بینہ و بین النار خندقا کما بین السماء والارض، اللہ زمین تو لے کے آسمان دا جنہ فاصلہ ہے اللہ اس بندے نو جہنم تو اتنا دور فرما دیندے نے۔ اور ایک روایت دے اندر آندا ہے اللہ ذوالجلال اس بندے نو جہنم دی آگ تو 70 سال دی مسافت دور فرما دیندے نے۔ اے کدے حساب لگایا کرنا، کاروباری بڑے بڑے جناب کیلکولیشن سسٹم استعمال کردا ہے، کدے نیکیاں والا کدے جہنم تو آزادی والا بھی کیلکولیٹر استعمال کریا کر۔ جیڑا بندہ 30 روزے رکھ لیندا ہے گویا اللہ اس بندے نو 2160 سال دی مسافت جہنم تو دور فرما دیندے نے۔ اور میرے آقا فرماندے نے جڑا بندہ روزہ رکھ دے یستجن بها العبد من الفتن، اللہ اس بندے نو فتنیاں تو بچا لیندے نے۔ یستجن بها العبد من الوبا، جڑا بندہ روزہ رکھ دے اللہ اس بندے نو وباواں تو بیماریاں تو بچا لیندے نے۔ رمضان مبارک دے اندر بڑے بڑے تانوں جناب مریض ملن گے، ڈاکٹراں کول جا جا کے تھکے کھا کھا کے تھک چکے، ہر صاحب دی پتہ نہیں رمضان آیا ہے پہلا دوسرا روزہ رکھے ہے، مینو تے دوائیاں ہی بھول گئیاں نے، میں تے دوائیاں استعمال کرنیاں چھڑ دتیاں نے۔ سبب کی ہے یستجن بها العبد من الوبا، اللہ روزے دی وجہ کر کے بندے نو وباواں تو بیماریاں تو محفوظ فرما لیندے نے۔ حضرات آؤنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ روزہ رکھ دے کل قیامت دا دن ہوئے گا اللہ ہر عمل دا بدلہ ان دے نامہ اعمال چ لکھے ہوئے، اس بندے نو قرآن دا ایک حرف پڑھے 10 نیکیاں مل گیاں، انہیں نماز پڑھی کلیاں پڑھی ایک نماز دا ثواب، جماعت نال پڑھی 25 یا 27 نمازاں دا ثواب، انہیں جناب فلاں عمل کیتا اینا اجر، لیکن روزے دا اجر کوئی نہیں لکھیا ہوئے گا۔ قیامت دا دن ہوئے گا اللہ اپنی شان دے مطابق ہی اجر عطا فرما دیں گے۔ بلکہ ایک حدیث جانتے ہیں اللہ نے ہر چیز واسطے ہر عمل کرنے والے واسطے ایک دروازہ بڑھایا ہے، باب الجہاد، باب السلام، باب الزکام، لیکن جب روزے دی واری آئیے اللہ نے بدلے اندر باب الرجان رکھے آئے۔ اور ریشان کہندے نے جدو بندہ کھا پی کے بالکل جسمانی طور تے تر ہو جائے انہیں کسے قسم دی حاجت ضرورت نہ ہوئے نا ادو اس بندے نو کہندے نے ریشان۔
تے قیامت والے دن اللہ دے حضور جدو بندہ پیش ہوئے گا اور جدو اس جنت دے دروازے دے کول پہنچے گا اس بندے کو کسے قسم کی طلب نہیں ہوئے گی، حالانکہ وہ دن 50,000 سال کا دن ہوئے گا، اللہ نے بدلے اندر وہ دیاں قیامت دیاں ساریاں پیاساں اور بھوکاں مٹا دینی ہے۔ اللہ آؤ تیسرا عمل میرے پاک پیغمبر نے فرمایا وَأَفْشَ السَّلَامَ، جڑا بندہ سلام نو عام کردا ہے، مسجد اندر داخل ہوندے ہو سلام کیا کرو، کسی دے گھر اندر جاندے ہو سلام کیا کرو، کسی نال ملاقات ہوئے رستے دے اندر سلام کیا کرو۔ اج ساڈے سلام دا جناب انداز ہی بدل گیا ہے، کسی نال مطلب ہوئے جھک جھک کے سلام لینے ہم، مطلب نہ ہوئے کوئی جناب بڑا ہوئے چھوٹا ہوئے، کوئی جاندا ہوئے نہ جاندا ہوئے، اسی خاموشی نہ کولو گزر جانے ہم۔ میرے آقا فرماندے نے لا تحزنوا لمن لم یبدا بالسلام، جڑا بندہ تواڈے کول آنا چاہندا ہے تواڈے واسطے انہیں سلام دا تحفہ نہیں پیش کیتا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، حضرات دعائیں اللہ تیرے تے سلامتی نازل فرمائے، اللہ تینوں رحمتاں عطا فرمائے، اللہ تیرے تے برکتاں دا نزول فرمائے۔ میرے آقا فرماندے نے جڑا تانوں اے تحفہ نہ دے انہوں اپنے گھر آن دی اجازت نہ دیو، جڑا تواڈے نال گل کرنا چاہے سلام نہ کرے اون دی گل دا جواب نہ دیو، کیونکہ وہ تہاڈا خیر خواہ ہے ہی نہیں، انہیں تانوں تحفہ ہی نہیں دیتا، تھوڑے واسطے دعا ہی نہیں کیتی۔ حضرات چوتھا عمل میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَطْعَمَ الطَّعَامَ وَأَطْعَمَ الطَّعَامَ، جڑا بندہ کسے بندے نو کھانا کھلان دے بغیر کسے مفاد تو، آج جناب مفاد ہوئے بڑیا بڑیا پارٹیاں بڑے بڑے ہوٹلاں اندر کھانے کھلائے جاندے نے، اللہ فرماندے نے کھانا کھلاؤ اس واسطے کھلاؤ انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا، اللہ فرماتے نے کھانا اس واسطے کھلاؤ کہ عرش والا رب راضی ہو جائے۔ میرے پاک پیغمبر فرماندے نے جڑے بندے نے دنیا دے اندر کسے بندے نو ایک لقمہ بھی کھانے دا کھلایا ہوئے گا، اللہ اس بندے نو جنت دے پھلاں دا حقدار بنا دیندے نے، اللہ نو جنت دے پھل کھلان گے۔ حضرات کھانا کھلایا کرو، اور رمضان المبارک دے اندر تے اللہ نے بڑا سونا موقع عطا کیتا ہے، افطاریاں کرواؤ سحریاں کرواؤ۔ میرے آقا فرماتے ہیں جڑا بندہ افطاری کرواندا ہے جتنا اجر اللہ روزہ رکھن والے نو دیندا ہے اتنا ہی اجر اللہ پاک افطاری کروان والے نو دے دیندا ہے۔ حضرات رمضان تے آئے گی رحمتاں لٹان واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے، لیکن آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔ اور دیکھو کیسا ہے مہینہ لاجواب، لیکن 1 کروڑ لاکھ دا ثواب، اور دیکھو کیسا ہے مہینہ عالیشان، اور دیکھو کیسا ہے مہینہ عالیشان رب نو مناؤن واسطے۔ اور نوری چن چڑھے جدو آسمان تے، نوری چن چڑھے جدو آسمان تے، لگ جاندیاں پابندیاں شیطان تے، روزے داراں دا نہ کرے نقصان روزے نو بچاؤن واسطے۔ اور جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمان ان دے پاس نہیں، او غریب ہوئے باوے ہوئے خان روزے رکھوان واسطے۔ اور رہندے سارا سال جو مسجداں کولو دور نے، رہندے سارا سال مسیتاں کولو دور نے، جاندے سجدے بھی اج او ضرور نے۔ دیکھو کیڑا اے مہینہ عالیشان رب نو مناؤن واسطے۔ حضرات آؤ پنجواں عمل میرے پاک پیغمبر فرماندے نے وَصَلَّى
बिल्लैलि वन्नासु नियाम, जेड़ा बंदा नमाज तरावीह, नमाज तहज्जुद, क़ियामुल लैल दा एहतमाम करदा है। हज़रात रमज़ान दा क़याम ते अल्लाह ने बड़ा खूबसूरत बनाया है। जेड़ा बंदा रमज़ान दे अंदर क़याम करदा है, अल्लाह उस बंदे दी जिंदगी दे पिछले सारे गुनाह ही माफ़ फरमा देंदे ने। और क़याम ये नमाज तरावीह दोस्तों फर्ज नमाज़ां ते पढ़नियां ही पढ़नियां ने। ये नफली नमाज, ये फर्जी नमाज तो इलावा जिन्नियां भी नफली इबादत ने, सब तो प्यारी अल्लाह नूं अगर कोई नमाज लगदी है ते नमाज तरावीह लगदी है, नमाज तहज्जुद लगदी है। मेरे आका फरमाते ने जेड़ा बंदा नमाज तहज्जुद दा एहतमाम करदा है, अल्लाह जुल जलाल उस बंदे नूं 5 इनाम देंदे ने। पहली खूबी अल्लाह उस बंदे नूं अपना करीबी बना लेंदे ने। सुभान अल्लाह, अल्लाह उस बंदे नूं अपना करीबी बना लेंदे ने। क्योंकि दुनिया च असीं देखदे हैं ना, जिस बंदे की जिंदे नाल ज़्यादा मुलाकात होंदी है ना, बैठक होंदी है, लोग कहण लग पैंदे ने यार बड़ी अंडरस्टैंडिंग इन्हां दी, बड़ी यारी है, बड़ी दोस्ती है, बड़ा आपस बैठते ने, मजलिसा करते ने। ते नमाज तरावीह के अंदर जो बंदा रब के सामने खड़ा होके क़याम करता है, रुकू करता है, सजदे जाता है, रब्बुल आलमीन दे पैरां च पैर अपने सर रख के रोंदा है और उस मालिक दियां तस्बीहां बयान करता है, अज़मतां बयान करता है। अर्श वाला फरमांदा है आजा मेरे बंदिया तू मेरे करीब आया है, मैं तेनों अपना करीबी बना लिया है, तू दुनिया च भी मेरा करीबी है, तू मेरा वली बन गया है। कुरान पाक के अंदर अल्लाह पाक ने फरमाया मेरे वलियां की निशानी है वे वल्लदीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा। अल्लाह फरमाते ने मेरे वली रात नूं तहज्जुद पढ़दे ने। दूसरी खूबी फरमाया ये नेक लोगों की निशानी है। तीसरा इनाम फरमाया अल्लाह गुनाहां तो बचन की तौफीक देते ने ते नमाज तहज्जुद की वजह करके। और चौथा इनाम फरमाया गुनाह जिंदगी च हो ही जाते ने, तहज्जुद नमाज ऐसी नमाज है जिंदे पढ़ने अल्लाह गुनाहां नूं सिर्फ मुआफ ही नहीं बल्कि नेकियां अंदर तब्दील कर देते हैं। और पंजवीं खूबी फरमाया व मतरदतुल लिद्दाई अनिल जसद, बंदा जिन्ना मर्जी बीमार होए डॉक्टर को जा जाके थक चुके हैं, तबीबा को चक्कर ला ला के, हकीमा को जा जाके पूड़ियाँ खा खा के थक गया है। अल्लाह फरमाते ने मेरे बंदिया मेरे नाल यारी ला ले, तहज्जुद नमाज अगरचे 2 रकता ही साल भर पढ़नियाँ शुरू कर दे, मैं तेरियां सारियां बीमारियां दूर फरमा के तेन शिफावां अता फरमा। दुआ फरमाओ अल्लाह पाक सानू ये 5 काम करने की तौफीक दे। अल्लाह साड़ियाँ जुबानां अंदर नरमी पैदा कर देवे, अल्लाह सानू रोजे रखने की तौफीक देवे, अल्लाह पाक सानू सलाम नू आम करने की तौफीक दे, लोगों नू अल्लाह की रज़ा वास्ते खाने खिलाने की तौफीक दे। और अल्लाह पाक जिंदगी भर आखिरी दिन तक अल्लाह पाक तहज्जुद पढ़ने की सानू तौफीक अता फरमा दे। दोस्तों जेड़ा बंदा ये 5 काम पाबंदी दे नाल करना शुरू कर देंदे, मेरे तुहाडे पीर मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गारंटी दी है कल क़यामत का दिन होएगा, अल्लाह इस बंदे नूं इस खूबसूरत महल जिंदी खूबी है वे अंदरों बाहरों सारे मंजर नजर आते ने, यानी बंदा उस महल के अंदर जो जाता है ना, ऐसी जगह ते बंदे की ख्वाहिश होती है यार घर उत्थे बनाओ, लोकेशन चंगी होए, हर पास आना जाना आसान होए, हर पासे नजर रहे, हवा आए, रोशनी आए। दुनिया च असीं अपने घर की लोकेशन इस तरह की पसंद करते हैं, अल्लाह ने जन्नत च ऐसा महल अता कर देना है अगर ये 5 काम करांगे। अल्लाह पाक को दुआ है अल्लाह पाक अमल की तौफीक दे। और मैं बड़ा ही खुश होया कारी साहब ने माशाअल्लाह रमज़ान मुबारक के अंदर अलबत 22 तारीख सी मार्च की कारी साहब के नाल गुफ्तगू हो रही सी ते बिजली के बिलों के हवाले नाल कहन लगे जी बड़ी परेशानी है, तो मैं कहा जी असी गाजियाबाद के अंदर इरादा किया है सोलर लगवाने का, तो तुसी भी लगवाओ। माशाअल्लाह दस रहे सन 22 तारीख में शुरू किया दोस्तों के नाल रात के प्रोग्राम, तो अज 29 तारीख है। 10 लाख का मनसूबा सी, तकरीबन 9.25 लाख रुपया साथियों ने दे भी छड्या माशाअल्लाह। तो मैं सारे साथियों को मुबारकबाद पेश करता कि अल्लाह पाक ने तुहानू अपने घर की खिदमत वास्ते तुहाडा पैसा माल पसंद किया है, अल्लाह पाक कबूल फरमाए। कुछ साथी रहिंदे ने उन्होंने दरखास्त साथी तुहाडे कोल आ रहे हैं, उन्होंने अपना तावन जमा करवाओ और इंशाअल्लाह इस तो बाद दूसरे खुतबे के अंदर इदारे के हवाले नाल ऐलान होएगा।
ہے۔